کے آنا حضرت سلامت رہے مسل کے آنا حضرت سلامت رہے کہو قولی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم نبیا ورسولا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ومحبوبہ ومقصودہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ کیسے بیاں ہو قلم سے صدیق کا مقام کیسے بیاں ہو قلم سے صدیق کا مقام جس کو کیا حضور نے اپنی جگہ امام جس کو کیا حضور نے اپنی جگہ امام چرچا ہے جا بجا جن کا ام الکتاب میں چرچا ہے جن کا جا بجا ام الکتاب میں فرشتے بھی جن کے عشق کا کرتے ہیں احترام بولے علی اگر نہ چلی خلافت صدیق بولے علی اگر نہ چلی خلافت صدیق کیسے چلے گا حشر تک اسلام کا نظام یہ سید سجاد کا خطبہ ہے برملا یہ سید سجاد کا خطبہ ہے برملا حبداری صدیق پہ جنت ملے انعام حبداری صدیق پہ جنت ملے انعام جچتے نہیں ہیں آنکھ میں دنیا کے تاجور جچتے نہیں ہے آنکھ میں دنیا کے تاجور آصف یہ کم نہیں ہے ہوں صدیق کا غلام اللہ تبارک و تعالی جل جلالہ و تم برہان ہو واعظم شان ہو وجل ذکر ہو واعظم اسم ہو کہ حمد و ثنا حضور سرور سرورا حامی بے کساں قائد المرسلین خاتم النبیین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دربار گوہربار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد اج دی عظیم و شان فقید المثال بزم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جی دے اندر میں تے تسی سارے حاضر ہاں دعا کرو رب ذوالجلال ساڈا ساریاں دا آنا اپنے دربار دے اندر قبول فرمائے اور سانو ساریاں نو سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے اور یہ بھی دعا فرماؤ رب ذوالجلال مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے مختصر جے وقت دے اندر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ ہے اج دا موضوع بڑا ہی اہم موضوع ہے اج دا موضوع ہے شان سیدنا صدیق اکبر با زبان مولا علی مشکل کشا سبحان اللہ شان صدیق اکبر با زبان مولا علی مشکل کشا حاجت روا کرم اللہ تعالی وجہہ الکریم
قرآن مجید فرقان حمید کے اندر رب ذوالجلال نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، فرمایا کہ سچ لے کے آن والی ذات وہ ہے تیرے تے میرے کریم نبی دی ذات، سبحان اللہ، حضرت آقا کریم رحمت للعالمین دی ذات، وصدق به، جن نے اس سچ دی تصدیق کی تھی بے شک، او دا نام ہے سیدنا صدیق اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ، سرکار دو عالم سچ لے کے آئے، سچ دی تصدیق اگر کسی نے کیتی ہے تو ہے یار غار مصطفیٰ، مزار مصطفیٰ۔ سبحان اللہ، ابو جہل آیا، انہیں کیا کنکریاں نو کلمہ پڑھا دیو تے میں مسلمان ہو جاواں گا، دلیل دیو دلیل، چاند دے دو ٹکڑے ہو جن تے مسلمان ہو جاواں گا، دلیلاں منگدا رہیا ہو، پہاڑ پانی تے تیار دا ہویا آ جاوے تے میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا، اے میرے سامنے درخت نظر آ رہا، ان حکم کرو اے آ کے تانوں سلام عقیدت پیش کرے تے میں کلمہ پڑھاں گا۔ طرح طرح دی دلیلاں نے منگیاں، سرکار دیندے رہے، سرکار نے ہر دلیل دیتی انہوں، زمانہ ویکھدا رہیا، لیکن جن نے دلیلاں ویکھ کے بھی کلمہ نہیں پڑھیا وہ ابو جہل ہے، تے جن نے کوئی دلیل نہیں منگی بغیر دلیل تو کلمہ پڑھیا صدیق اکبر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، کون ہے؟ صدیق اکبر، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، دلیل نہیں منگی، بے شک، بے شک، کوئی دلیل نہیں منگی، تو جدوں کافی صحابہ نے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نا، سبحان اللہ، حضور نے کیا کہ اے میرے غلاموں توجہ نہ سننا، فرمایا قیامت تک جتنے بھی لوگ کلمہ پڑھن گے، اسلام سے شمولیت حاصل کرن گے، اسلام سے داخل ہون گے، فرمایا وہ چ سادات ہون، میریاں بیٹیاں ہون، بیٹے ہون، ازواج رسول ہوئے، بناتے رسول ہوئے، حسن ہوئے، حسین ہوئے، کوئی بھی ہوئے، فرمایا جیڑا بھی کلمہ پڑھے گا نا ہر ایماندار دا ثواب صدیق اکبر نو پہنچدا رہے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، سادات بھی اگر کلمہ پڑھنے گے نا تو انہاں دا ثواب کینو پہنچے گا؟ سیدنا صدیق صدیق پاک نو پہنچے گا، کیوں کہ انہاں دلیل نہیں منگی، سب تو پہلے جنہیں کلمہ پڑھیا نا، کلمہ پڑھیا او دا نام ہے یار غار مصطفیٰ سیدنا صدیق اکبر، سبحان اللہ، سبحان اللہ، سب تو پہلا مسلمان۔ اگر کوئی بندہ کہے کہ میں اول نہیں بنتا، بھائی توجہ رکھنی گفتگو بس میری سنو جی، کہ میں اول نہیں بنتا، انہوں پوچھو کہ نو کہے گا ابو بکر نو، عربی دے اندر لغت دی کتاب دے اندر تسی اٹھا کے دیکھ لو کہ جتھے بھی آئے گا نا ابو بکر او دا معنی ہوئے گا پہلا، سبحان اللہ، کی معنی ہوئے گا؟ پہلا، جتھے بھی ابو بکر آئے گا نا عربی دے اندر لغت دی کتاب اٹھا کے دیکھ لو معنی آئے گا پہلا۔ جیڑا بندہ تانوں کہے نا کہ میں اول نہیں منتا، کینوں نہیں منتا اول؟ ابو بکر نو کہندا پہلے کو میں پہلا نہیں مانتا، اللہ اللہ، عجیب گل ہے نا، سبحان اللہ، سبحان اللہ، بھئی پوچھا جائے آپ کس کو پہلا نہیں مانتے؟ ابو بکر کو پہلے کوئی پہلا نہیں مانتے، جس طرح کے سرکار کا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، مانا کہ جی دی تعریف کیتی جائے، ہر وقت تعریف کیتی جائے، جڑا کہے میں حضور دی تعریف ہی نہیں کرنی، ان کو کہہ دی نہیں کرنی تعریف، کہے گا محمد، تعریف تے ہو گئی، سبحان اللہ، تعریف تے ہو گئی نا، تعریف ہو گئی جدو محمد گیا تعریف ہو گئی، جن نے ابو بکر کیا اول تے ہو گیا، اور تو نام مانا نہیں مننا تے سبحان اللہ، تیرے نصیب، مرضی دی گل ہے، جڑا نام سائیاں دے دیتا ہے نا سائیاں، سبحان او دا معنی ہے پہلا، سبحان اللہ، کی معنی ہے پہلا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے حدیث، حضور صحابہ دا مجمع سی، حضور نے پوچھا تم میں سے کون ہے جس نے آج مسکین کو روٹی کھلائی ہو، کسی بھوکے کو روٹی کھوائی ہو؟ کوئی صحابی نہیں بولیا، تھوڑی دیر گزری
सैयदना सिद्दीक़ अकबर खड़े हो गए। सोना लाजपाल आका मैं रोटी खिवाई है मस्कीन नू यतीम नू। फरमाया अच्छा। फिर सिद्दीक़ अकबर बैठ गए। सरकार फरमाया ए दसो अज केड़ा बंदा है जिन्हें एक मुसलमान का जनाजा पढ़ के इत्थे आया होवे? कोई नहीं उठिया, कोई नहीं उठिया। थोड़ी देर गुजरी सैयदना सिद्दीक़ अकबर उठ के खड़े हो गए। सुभान अल्लाह। फरमाया आका मैं आज मुसलमान फिरा का जनाजा पढ़ के आया। मैं अच्छा बैठ जाओ। बैठ गए। सरकार ने फरमाया ਤੁਹਾਡੇ चो कौन है अज ऐसा जिन्हें रोजा रखा होवे? सुभान अल्लाह। कोई सहाबी नहीं बोलिया। सैयदना सिद्दीक़ अकबर उठे। फरमाया सोना लाजपाल आका मैं रोजे च आज भी। सुभान अल्लाह। मैं आज भी रोजे च, आज भी रोजे च। फरमाया सहाबा देख लो हर लिहाज ना अव्वल है कि नहीं अबू बकर? सुभान अल्लाह। हर लिहाज ना अव्वल, बेशक बेशक हर लिहाज ना अव्वल। बेशक। फरमाया है अबू बकर। सरकार फरमाया कि एक है जन्नत के कितने दरवाजे? 8। फरमाया किसी को आवाज आएगी नमाज वाले चो जेड़ा नमाजी होएगा उन नमाज वाला दरवाजा आवाज मारेगा। अल्लाह। बेशक। दूसरा अगर रोजेदार पक्का होएगा तो उन रोजे वाला आवाज देगा जी दरवाजा। हाजी होएगा तो हज वाला दरवाजा उन कहेगा मेरे चो गुजर जी। तो सिद्दीक़ अकबर करीब बैठे सी। आका कोई ऐसा भी ਤੁਹਾਡਾ उम्मती है कि 8 दे 8 दरवाजे हसरत रखदे होण मेरे चो गुजरे, मेरे चो गुजरे। फरमाया अबू बकर तेरे सिवा कोई भी नहीं है। मैं अबू बकर तू हां कि जिन्हों 8 दरवाज़ियां जो आवाज आएगी अबू बकर मेरे चो गुजर, अबू बकर मेरे चो गुजर। मैं तखयलात दी दुनिया दे अंदर इस रवायत में जो देखा ना जाके ते हर दरवाजे दी चाहत है अबू बकर मेरे चो गुजरो मैं कदम चुमा तुहाडे। सुभान अल्लाह। बेशक हैं जी। ये शान है सैयदना सिद्दीक़ अकबर दी। ते मौला अली दा कितना प्यार है सरकार दे नाल। सुभान अल्लाह। कितनी मोहब्बत है। सुभान अज भाई बयान करना है जी। इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह। सुभान अल्लाह। हवाला मेरे कोल है। गल रिकॉर्ड हो रही है साडी ते को कल नु भी देखना चाहे ते असी दौड़न नहीं लगे। फकीर अपनी गल दा जिम्मेदार होएगा। बेशक हजरत अली इब्ने अबी तालिब रज़ी अल्लाह ताला अन्हु सुभान अल्लाह पूछया कि ए दसो अली उम्मत दे अंदर नबियां तो बाद सब तो अफजल कौन है? सुभान अल्लाह। सब तो अफजल कौन है? ते सैयदना मौला अली मुश्किल कुशा हाजत रवा ते सुन्नियां दे पीर ने बड़ा सोहना जवाब दिता। सुभान अल्लाह। फरमाया कि इस कायनात दे अंदर नबियां तो बाद जेड़ी आला अफजल हस्ती है ना वो हस्ती सिद्दीक़ अकबर दी है। सुभान अल्लाह। सुभान अल्लाह। इदी हस्ती है सैयदना सिद्दीक़ अकबर रज़ियल्लाहु तआला अन्हु दी हस्ती है। सुभान अल्लाह। इमाम जलालुद्दीन ने नु लिखया ते जलालुद्दीन कोई नथु खैरा ते तुरा फिरा कोई मौलवी खत्म पढ़न वाला मौलवी नहीं है भी तुसी समझो भी ये भी खत्म पढ़ने वाले मौलवी ने किताब लिखी हुई है। नहीं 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 जिस हस्ती ने इस किताब नु लिखया है ना उस हस्ती नु जागदे होया 75 वारी नबी पाक दी ज़ियारत हुई। सुभान अल्लाह। सुभान अल्लाह। माशाअल्लाह। जज़ाकल्लाह। 75 मरतबा सारे आका दी ज़ियारत कीती है। सुभान अल्लाह। सुभान ते जिन्नू 75 वारी साइयां दीदार कराया होवे ते ओदी गल भी ठंठी होएगी ना फिर है नी ठंठी और मजबूत वाला है। फरमाया कि अबू बकर अफजल। फरमाया अबू बकर तो बाद कौन अफजल है? फरमाया अबू बकर तो अफजल हजरत उमर दी जात है। सुभान अल्लाह। हजरत उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हु दी जात है। ते कोल इमाम हसन भी बैठे सी। फरमाया असी क्या कि अगर तीसरी बारी पूछया ना कि इन्हां तो बाद कौन अफजल है ते सानू लग रहा सी कि नाम आएगा ते उस्मान गनी दा आएगा। सुभान अल्लाह। सुभान नाम आएगा ते उस्मान गनी दा आएगा और किसी दा नाम नहीं आएगा। लेकिन फरमाया मैं पूछया नहीं ते बाद चो आपने फरमाया मैं तो मामूली सा इंसान हूं। अल्लाह। हजरत अली फरमाया
فرمایا انہاں دے مقابلے دے اندر میں تے معمولی جہا انسان ہاں، میری کیڑی اوقات ہے انہاں دے سامنے؟ اللہ سبحان اللہ دربار کوفہ سی، کوفہ دی جامع مسجد سی، مولا علی گئے جمعہ پڑھانا واسطے اتھے بے شک کوفہ دے دربار دے اندر مسجد دے اندر جمعے دا خطبہ دیتا، خطبہ دے کے تھلے آ گئے، سبحان کچھ رافضی قسم دے بندے سی، اللہ انہاں کیا علی پہلا نمبر تو آڈا سی، ابو بکر عمر لے گئے عثمان لے گئے، آپ نے فرمایا بکواس بند کر، بے شک فرمایا کیا تم انہاں دا زمانہ پایا یا نہیں پایا؟ انہیں کیا میں نہیں پایا؟ فرمایا کتیا جے تو انہاں دا زمانہ پایا ہوندا تے میں تیرا سارا قلم کر دینا سی۔ اللہ سبحان اللہ فرمایا حضور ہن کیوں نہیں کر رہے؟ فرمایا اس واسطے نہیں کر رہے تینوں پتہ ہی نہیں وہ کتنی شاناں والے سی، سبحان اللہ اگر تو زمانہ پایا ہوندا تینوں پتہ ہوندا انہاں دا مقام و مرتبہ کتنا بڑا۔ سبحان اللہ بے شک بے شک پھر ایک مذہب اٹھیا، انہیں کیا علی پہلا نمبر تے تہاڈا سی، ابو بکر لے گئے، فرمایا مینوں شیر خدا مندے ہو؟ بے شک تڑپ جاؤ گے جملہ علی دا سن کے، ایسا جواب دیتا شیر خدا نے، فرمایا مینوں رب دا شیر مندے ہو کہ نہیں مندے؟ سبحان اللہ فرمایا جی مندے ہیں سونا، فرمایا پھر میں شیر خدا بھی ہوواں تے شیر خدا دا کوئی نمبر ہوئے شیر خدا دا تے کوئی اور لے جائے، اللہ اللہ سبحان اللہ یا مینوں شیر خدا کھڑا چھڑ دیو تے یا مینوں بزدل نہ بناؤ۔ اللہ اللہ ایک گل تسی میرے حل کر کے مینوں بزدل بنا رہے ہو، بے شک بے شک ہے جی؟ بے شک فرمایا میں شیر خدا ہاں، اگر میرے آقا کریم رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم مینوں خلافت پہلی دے کے گئے ہوندے نا، فرمایا پھر میں علی ہاں، میرے کو نیزہ تلوار نہ بھی ہوندا نا تے علی نے انہاں دیاں گلاں چ کپڑے پا کے منبر تو تھلے لا لینے سی کہ نمبر تے میرا ہے تسی کدھر؟ اللہ اللہ سبحان اللہ میں علی ہاں، میں شیر ہاں، رب دا شیر ہاں، میں کوئی عام بندے دا تے نہ پالیا ہویا، اللہ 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 بے شک ہے جی؟ بے شک بے شک فرمایا اس واسطے میرے آقا نے پہلی خلافت جڑی دیتی ہے نا ابو بکر نو دیتی، سبحان اللہ فرمایا سبحان نہیں ہو کس طرح؟ فرمایا ایک دن سرکار دی طبیعت خراب سی، سبحان اللہ بخاری شریف دی حدیث ہے جڑی ہن میں پڑھ رہا ہوں، سبحان اللہ فرمایا سرکار دی طبیعت خراب سی تے اذان اثر ہو گئی، سبحان حضرت بلال آئے آ کے کہا یا رسول اللہ آؤ جماعت دا ٹائم ہو گیا، فرمایا اج میں نہیں جماعت کرانی، ابو بکر نو کہو جماعت کرائے، سبحان اللہ ابو بکر نو کہے جماعت کرائے، حضرت علی فرماندے میں قریب ہی بیٹھا سی، سبحان اللہ قریب ہی سی، میں قریب ہی، فرمایا مینوں علی سرکار نے کیوں نہیں کہا علی تسی نماز پڑھاؤ، سبحان اللہ سبحان اگر میں افضل ہوندا تے سرکار کہندے علی تسی نماز پڑھا دیو، سبحان اللہ تسی نماز پڑھا دیو، فرمایا میں قریب سی سرکار نے نہیں کیا، حالانکہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے کیا آقا یا رسول اللہ آقا میرے والد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا دل ذرا کمزور ہے، جدو تسی نہیں نہ ہوندے مسلے تے پھر روندے رہندے نماز دے اندر، اللہ اس واسطے تسی جماعت دا حکم کسی اور نو دیو، سرکار نے فرمایا عائشہ میرے سامنے ضد نہ کر، فرمایا اے ضد جڑی تو کر رہی ہے نا اج اسی طرح ضد یوسف علیہ السلام دے سامنے بیٹھیاں عورتاں کر رہیاں سی، اللہ سبحان تو کہندیاں سی بھی نہیں اسی ویکھنا ہے یوسف نو، اسی ویکھنا ہے یوسف نو، ضد کر رہیاں سی نا جی، فرمایا تم بھی انہاں طرح ضد کر رہی ہیں، فرمایا ابو بکر نو مصلی میں نہیں دے رہا میرا رب دے رہا ہے، سبحان اللہ فرمایا رب دا حکم ہے کہ محبوب اگر اپنی حیات زندگی دے اندر کسے نو مصلی دا وارث بنانا ہے تو ابو بکر ہے، سبحان اللہ ابو بکر تو علاوہ کوئی ذات دوسری نہیں ہے، بے شک بے شک فرمایا تسی اج مینوں کہہ رہے کہ میں اول ہوں، فرمایا نہیں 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 میں اول نہیں، میں چوتھے نمبر تے ہوں، سبحان اللہ ہیں جی؟ پھر حدیث پاک سماعت فرماؤ، حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہر چیز جانتے سی، جانتے سی نا، تسی اپنی گفتگو بعد وچ کر لے یا میں چھڑ دینا تے تسی دوویں آگے کر لو، ٹھیک ہے نا، بار بار ہن مینوں کہنا نہ پوے، ہاں جی مہربانی ہے تہاڈی۔ حضور فرمایا ہن حضور ہر چیز دا علم جان دے، ہر چیز دی خبر ہے سرکار نوں، بے شک جس نبی نے قیامت تک ہونے والی خبراں دس دتیاں، بے شک بے شک کیا انہوں یہ نہیں سی پتا کہ علی دے سینے چ کی ہے، اللہ اللہ لیکن پتا سی
پتہ ہونے کے باوجود پوچھیا کیوں کہ یہ حکمت ہے پوچھن دے اندر. سرکار فرمایا کیا علی کیا تو سیدنا صدیق اکبر اور فاروق اعظم دے نال پیار کردا یا نہیں کردا؟ اللہ سبحان اللہ سننا ذرا پیار کردا یا نہیں کردا؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے فرمایا یا رسول اللہ میں تے بڑا پیار ہے نا دونوں دے نال. فرمایا انہاں دونوں دے نال پیار رکھے گا تے تینوں جنت ملنی ہے نہیں تے نہیں جنت نہیں ملنی. سبحان اللہ سبحان اللہ. بھائی علی آئے دیکھو فرمایا انہاں دے نال پیار کرے گا تے جنت ملنی ہے نہیں تے جنت نہیں ملنی. سبحان اللہ. انہاں نال پیار رکھے گا تے جنت ملے گی. آئے دیکھو پوری حدیث. ہن تسی علی دے نعرے مارو تے کہو میں ابو بکر نو تے مننا ہی نہیں. استغفر اللہ. سرکار نے تے علی نو کہہ دیتا کہ انہاں دونوں دا پیار سینے چ ہوئے گا تے جنت ملنی ہے نہیں تے نہیں سبحان ملنی. اللہ. تے جی علی نو جنت انہاں دی محبت تو بغیر مل نہیں سکتی تے تیری کی اوقات ہے؟ اللہ سبحان اللہ. بے شک بے شک. یہ ہے زبان مولا علی چوں شان صدیق اکبر. سبحان اللہ. اس واسطے پوچھیا کہ قیامت تک بڑے بڑے موذی مر جان گے بڑیاں بیماریاں پھیلن گیاں تے انہاں ساریاں بیماریاں دا علاج ایکو حدیث ہے. سبحان اللہ. بندہ غور کرے تے سارا بیماریاں دا علاج بے شک. ہر بیماری دور ہو جائے گی حدیث تو تسی یاد کرو گے. ہے جی کنز المال دی حدیث ہے چھوٹا حوالہ نہیں بہت ساری کثیر جلداں دے اندر ہے کنز المال جیدہ حوالہ میں دے رہا ہوں. فرمایا یا رسول اللہ میں تے بڑا پیار ہے انہاں نال. فرمایا ان سے محبت قائم رکھو جنت میں داخل ہو جاؤ گے. سبحان اللہ سبحان اللہ. ان سے محبت قائم رکھو. تو جس طرح سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے حالانکہ علی تے جنت دے وارث ہی مولا علی ہے بے شک بے شک. لیکن سرکار نے مولا علی مشکل کشا ہوئی درس دیتا. فرمایا علی میرے بعد اے نہ ایک اختلاف پہ جائے. فرمایا نا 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 علی یہ نہ ادب کرنا ہے ہر طریقے دے نال. بے شک. سبحان اللہ. ادب اور احترام ہوئے گا تو جنت دا داخلہ ہوئے گا ورنہ نہیں ہوئے گا. سبحان اللہ. علی بابو ہادی حدیث سن دے ہو نا تسی. سبحان اللہ. بے شک. علی دروازہ علم دا. بے شک. شہر علم دا دروازہ کون ہے؟ مولا علی شریف. مولا علی. اے حدیث اتنی سنی ہوئی ہے تسی پوری تے سناندا کوئی نہیں ہے. خیانت کر رہی بھائی. جی انصاف دا خون نہ کرو. انصاف دا جنازہ کیوں کڈیا ہوا تسی؟ حق بیان کرو. ساڈے اپنے مولوی جڑے نا سنی یہ بڑی ڈنڈی مار رہے ہیں کل بہت ڈنڈی بھی. اگر میں حق بیان کراں گا تو میری روٹی بند ہو جائے گی. میں حق گل کر دی تھی تو فلاں بندہ مینوں مہینے دا 1000 دیندا کوئی نہیں آئے گا. حقیقت تے مبنی گلاں ساری یار میں سچ گل کر دی تھی تے چودھری صاحب ناراض ہو جانے گے. میں کیا خدا دا تینوں خوف نہیں ہے چودھری گلوں 1000 مر جائے گا یہ تینوں ڈر ہے. صحیح. اے تینوں ڈر نہیں کہ جڑی حاضری میری دربارے رسالے تے لگنی ہے وہ کس طرح لگے گی. بے شک. قلب مصطفیٰ تے کی گزرتی ہوئے گی جدوں صرف مولوی یہ حدیث سناندن کہ علی دروازہ علم دے شہر دا. بھئی ایک اتنا بڑا پلاٹ ہوئے ایکڑ ہوئے زمین ایک قلعہ ہوئے تسی 4 دیواری نہ کرو چھت نہ پاؤ کلا دروازہ لا دیو کس کام دا؟ کسے کام نہ. کدی مولوی نو کسی بھی نہیں پوچھیا کہ کلا دروازہ علم دے شہر جو کردا کی ہے بھائی. صحیح گل. افضل صاحب بے شک. بھی ایک ایکڑ دے اندر صرف دروازہ لا دیو کی فائدہ ہے دروازے دا؟ کوئی فائدہ. عوام تے آندی جاندی رہ گیا ہر پاسے. بے شک بے شک. جدوں 4 دیواری ہوئے گی تے مضبوطی تے پھر ہوئے گی بے شک. محفوظ تے پھر ہوئے گا نا شہر. قلعہ پھر ہی بنے گا نا. جی. کلا دروازہ لانا تے رہائش گاہ نہیں بنتی. نہیں بندے. تماشا بنایا پتہ نہیں قوم نے یار. حقائق تو پردہ اٹھانا بڑا مشکل ہے. جی ہاں. اللہ نے کیا نا کہ محبوب تواڈی امتوں ہے جڑیاں ساری امتوں تو بہترین ہے. بے شک. کیوں بہترین ہے؟ اس تو بہترین ہے کہ برائی تو منع کرن
نیکی دی دعوت دینا سبحان اللہ نیکی ہے یہ برائی نہیں جی ہاں علی دا مقام تسی بیان کرو جتنا ہو سکے بیان کرو تے جس طرح فقیر جدن علی شان علی پڑھے گا تے پھر کوئی پڑھ کے بھی کھاوے سبحان اللہ اے چھوٹے طبقے دے وڈیاں دی میں گل نہیں کردا او تے میرے سر دے تاج ہیں جڑے حق بیان کرن علماء ربانی جڑے او ساڈے سر دا تاج ہیں جڑے اج کل رسمی مولوی جڑے 11 مہینے سنی تے 12ویں مہینے شیعہ ہو جاندے جی ہاں ایسے ہی مولوی افسوس لیکن اس پاسے میں جانا نہیں چاہنا وقت ضائع ہو جائے گا پوری حدیث جڑی امام بخاری نے لکھی ہے نا سبحان اللہ او ہن سماعت کرنا سبحان حضور فرمایا میں علم دا شہر ہاں جی ابو بکر دیاں بنیاداں سبحان اللہ بنیاداں کون ہے ابو بکر ابو بکر حوالہ لا بھی کھا سکا تے جڑی چور دی سزا فقیر دی سزا اللہ زبان کٹا دیاں گا اگر حوالہ بخاری چوں نہ بھی کھا سکا میں بے شک سبحان کار فرمایا میں علم دا شہر ہاں ابو بکر بنیاداں سبحان اللہ فاروق اعظم دیواراں سبحان عثمان غنی چھت مولا علی دروازہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق جاریہ ہم سفر مصطفیٰ مصطفیٰ کا ہم سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر ابو بکر فرمایا ابو بکر بنیاداں سبحان اللہ ابو بکر بنیاداں مایا شہر جی ابو بکر بنیاداں حضرت فاروق اعظم دیواراں کنداں فرمایا عثمان میرا چھت علی دروازہ سبحان اللہ سبحان اللہ حدیث پوری پڑھ سبحان اللہ چارہ تو بغیر تے کام ہی کوئی نہیں ہے کلے دروازہ نہیں سب تو پہلے کام ہی ہوندا ہی بنیاد دا ہے۔ بنیاد ہے بے شک بنیاد ہوئے گی تو تائیں ہے نا بے شک اولیت آئی ابو بکر دی تھے کہ نہیں سبحان اللہ بے شک آئی کہ نہیں آئی کوئی شک ہے جی ہاں جی بے شک میں کہا مولوی صاحب ہو انصاف دا جنازہ نہ کڈو خدا دا نام ہاتھ جوڑی بیٹھا تواڈے اگے خدا دا نام میرا پیغام تواڈے تک انشاءاللہ پہنچ جائے گا قریب خدا دا نام نا انصاف دا خون کرو نہیں تے میں کسی نے تواڈا سیدھا نہ ہی لے دینا کہ تسی چبڑا مارتے ہو بالکل ٹھیک خدا دی قسم میرے ذہن چ سارے نہ لو ادھر ہی لیکن میں ہاتھ جوڑی بیٹھا بھی نہ سنیاں نو تسی فرقہ واریت دے اندر پکھیرو جڑی گل حقیقت ہے نا وہ بیان کرو بے شک سبحان اللہ صرف علی نو بیان نہ کرو اسی کدو کیا علی دے تسی تذکرے نہ کرو آج میرا تے خود عقیدہ ہے کہ غموں کو میں نے مٹایا علی علی کر کے سبحان اللہ سبحان میرا تے عقیدہ ہے بھائی لیکن جیڑی جیدی شان ہوئے وہ بیان کریا تھا سبحان اللہ جی ہاں کولوں لان دی کیڑی ضرورت ہے بے شک میں کلی دا فضائل پڑھ دینا پھر سبحان اللہ اللہ سبحان اللہ ماشاءاللہ حضرت مولا علی مشکل کشا سبحان اللہ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم نو تیرے میرے کریم آقا نے بھیجا کسی علاقے دے اندر تبلیغ کرنے واسطے سبحان اللہ تبلیغ کرنے واسطے بھیجا سرکار نے فرمایا جاؤ علی فلاں جگہ تے کافرن جا کے نا تبلیغ کرو اسلام دی دعوت دیو سبحان اللہ اسلام دی دعوت دیو جدو حضرت علی گئے نا فرمایا اللہ نو منو اللہ ایک ہے تے رسول میرے نو منو میرے آقا نو منو انہاں کی اسی نہیں بندے تے انہاں دا کاروبار سی شہد دا جی جی شہد دا کاروبار سی انہاں دا سبحان اللہ انہاں نہیں منیا فرمایا اسی تواڈے اعلان نو تواڈے خدا نو نہیں مننا توجہ رکھنی ہے فرمایا اسی نہیں منتے تواڈے خدا نو تواڈے اعلان نو حضرت علی نے انج کر کے نظر اٹھائی تے بہت سارے مکھیاں دے چھتے لگے ہوئے سی فرمایا انہاں نو تسی شہد بنا دیندیاں ہو اے تے تواڈے رب نو مندے ہی نہیں سبحان اللہ مکھیاں نو کیا مکھیاں نو سبحان اللہ شہد دیاں مکھیاں نو جدوں کیا نا ساریاں مکھیاں آنن فانن اڑ گئیاں سبحان اللہ اڑ گئیاں ساری انہاں کیا ایک حادثاتی معاملہ ہے اس طرح کدوں ہوا کہ کسی بندے دے گھر تے جانور چلے جان تے واپس ہی نہ آن اے آ جان گیاں واپس تے روز ہی جاندیاں فرمایا لیکن حیران کن گل یہ ہے کہ
کہ ساریاں کٹھیاں کدی نہیں گئیاں اللہ اللہ سبحان آج جلیل نے آرڈر کیتا کٹھیاں چلیاں گئیاں فرما پھر کی ہویا عرصہ گزر گیا وہ مکھیاں شہر دیاں واپس نہ آئیاں وہ جڑے یہود و نصارا سی نا سرکار دی بارگاہ چا گئے کہنے لگے آقا اے میرے آقا جڑا بندہ تبلیغ واسطے بھیجیا سی نا اونوں سدو سانو کلمہ پڑھاوے سانو کلمہ پڑھاوے سرکار فرمایا کینوں بھیجیا سی مینوں تے یاد نہیں ہے میں کینوں بھیجیا سی یاد ہے سی حکمت سے حکمت سی فرمایا مینوں تے نہیں یاد فرمایا بلاؤ اپنے غلاماں نوں جدوں علی دا چہرہ سامنے آیا نا فرمایا اینوں ساڈے نال بھیجو فرمایا کلمہ پڑھنا ہے دیتے ہی پڑھ لو فرمایا نہیں اسی کلیاں نہیں پڑھنا سارے قبیلے نے کلمہ پڑھنا ہے تے پڑھنا ہے دی زبان تو ہے سبحان اللہ پڑھنا علی دی زبان تو ہے فرمایا کیوں فرمایا اس واسطے اسی جوان تے سارا قبیلہ آ گئے ہیں عورتاں بھی آ گئی ہیں مرد بھی آ گئے کلمہ پڑھنے واسطے لیکن جڑے گوداں دے اندر بچے ہیں نا بچے وہ اسی لے کے نہیں آئے سانو پتہ ہے جدوں نے اشارہ کرنا نا بچیاں بھی بول پینا بچیاں بھی بول پینا تے بچیاں بھی کلمہ پڑھ لینا ہے سرکار فرمایا تانوں کس طرح پتہ ہے فرمایا جے دا آرڈر جے دا حکم جانور پرندے مکھی دا کی حقیر جئی مکھی ہے چھوٹی جئی انسان کتنا بڑا ہے فرمایا جے دا آرڈر یہ مکھیاں نہیں ٹال دیاں تے بچہ کیویں ٹالے گا بچہ کیویں ٹالے گا بچہ کیویں ٹالے گا ہن جناب والا حضرت علی نوں نال لے گئے جدوں نال لے گئے نا انہاں فرمایا بعد چوں ہے گا معاملات روزی دا تے بعد چوں ہے گا پہلے کلمہ پڑھاؤ سانو سارے نوں سارے کلمہ پڑھیا حضرت علی اشارہ کیتا بچیاں دی طرف فرمایا گواہی دو رب ایک ہے وحدہ لا شریک ذاتی کوئی ہے دوسری نہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری رسول ہے سارے بچیاں گواہی دے دیتی گواہی دین تو بعد نا انہاں کیا علی تسی آئے تو ہو ساڈے کول تے ساڈا رزق ہی کھول دے ہو سبحان اللہ سبحان اللہ رزق ہی کھول دے ہو ساڈا حضرت علی فرمایا اچھا اس واسطے گئے سی فرمایا ہاں حضرت علی اوتھے کھلوتے ہیں آواز دتی انہاں مکھیاں نوں فرمایا میرا حکم ہے تواڈے رب نوں انہاں مان لیا آجو انہاں دا روزی پھر چلا دے سبحان اللہ سبحان پھر وہ آ گئی واپسی فوراً سبحان اللہ یہ ہے علی دا مقام اور مرتبہ سبحان اللہ ہاں جی اچھی کدو منکر اے فضائل تسی پڑھیا کسی کو سنیا تے میں دسو نہیں سنا ہے جی نہیں سو فضائل تے بڑے سنن ہن جناب اسدا کوئی ایک اور میں سناواں نزہۃ المجالس دے اندر امام صفوری رحمۃ اللہ علیہ لکھیا سبحان اللہ فرمایا سورج ہے نا جڑا سورج روزانہ جدوں چلدا ہے نا اسامہ بھائی توجہ روزانہ جدوں چلدا ہے نا ایک کعبے دے سینٹر جا کے بالکل کعبے دے اوتے آ کے کھلو جاتا ہے سبحان اللہ کھڑا ہو جاتا ہے سبحان اللہ 70,000 فرشتہ نو کھچن واسطے آندا ہے اگے لے جان واسطے اللہ اللہ مغرب دی طرف لے جان واسطے کنا فرشتہ 70,000 فرشتہ اے نو کھچدا ہے تے اگے ٹردا ہی نہیں ہے سبحان اللہ ٹردا ہی نہیں اگے پھر فرشتے کہندے یا اللہ کو ہور ساڈی مدد واسطے ہور ملائکہ بھیج ہور فرشتے بھیج 70,000 فرشتے ہور آ گئے انہاں کہا تسی 70,000 اگے نو کھچو تے اسی پیچھے تکا لانے آئے اللہ سبحان اللہ اسی تکا لانے آ کینو سورج نو ہن سورج پھر بھی ہلدا ہی نہیں ٹس تو واسی نہیں ہوندا ایک صورت بھی اگے پیچھے نہیں ہوندا سوتر بھی جی ہاں 70 کنا ہو گیا 140 140,000 فرشتہ زور لانے والا تے سورج نہیں اگے پیچھے جاندا سرکار فرمایا جدوں اگے پیچھے نہیں نہ جاندا فرشتے کہندے یا اللہ ہور بھیج اللہ فرماتا ہور نہیں اے دی پیشانی تے جڑا نام لکھیا ہویا نا اس نام دا اینو واسطہ دیو اپے ٹر پے گا سبحان اللہ اپے ٹر پے گا سبحان سورج دی پیشانی تے نام کیدا ہے تیرے تے میرے آقا نے فرمایا نام ہے ابو بکر دا سبحان اللہ نام ہے کیدا ابو بکر دا اللہ بھی کھانا میری ذمہ داری ہے سبحان اللہ اللہ بھی کھاواں گا میں فرمایا نام کیدا ہے ابو بکر دا ابو بکر دا نام ہے کیدے تے سورج دی پیشانی تے حکمت دیکھو حکومت کی دی سورج تے ابو بکر دی رضی اللہ تے لوٹے علی واسطے سبحان اللہ سبحان اللہ حکومت ہے سورج تے ابو بکر ابو بکر دی واپسی پلٹیا
واپسی آیا تے مولا علی دی نماز واسطے علی واسطے واپس آیا نا بے شک سوال تے کرو نا کسے نال سورج دے نال تسی اے سورج تو علی واسطے آیا حکومت تیرے تے اے صدیق پاک دی یارے غارے مصطفیٰ دی پلٹے علی واسطے تے سورج بھی جاندہ جاندہ عقیدہ دے رہا اور قیامت تک دیندہ رہے گا کہ میں او دے واسطے پلٹے گا جڑا علی نو بھی مننے تے میرے ابو بکر نو بھی مننے سبحان اللہ سبحان اللہ دوواں دا پیار ہوئے گا تے سورج بھی تینوں فائدہ دے گا سبحان اللہ ذکر فرمایا کہ سورج جدوں دی دنیا بنی اس دن تو لے کے ہن تک سورج نے کہا یا رسول اللہ میں ابو بکر جیسا چنگا بندہ ویکھیا ہی کوئی نہیں سبحان اللہ سبحان چنگا بندہ کوئی نہیں ویکھیا آؤ ایک حدیث سنو حضور فرمایا کہ میرے دوویں شہزادے سبحان اللہ جنتی جوانہ دے سردار بولو سردار ہے سنی ہے یہ جی سبحان اللہ سارے سنی ہے الحمدللہ دو شہزادے جنتی جنتی جوانہ دے سردار سبحان اللہ جی ہاں ہن میں ابو بکر دا بھی دسنا چاہنا کہ جنتی جوانہ دے سردار سبحان اللہ سبحان اللہ اور حدیث بھی مولا علی تو روایت ہے سبحان اللہ سبحان اللہ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرمایا بے شک فرمانے ایک وری حضور صلی اللہ علیہ وسلم تشریف فرما سی حضور فرمایا کہ اے علی ابو بکر عمر تمام جنتیاں دے سردار ہیں سبحان اللہ تمام جنتیاں دے اے حدیث لکھی ہوئی ہے سبحان اللہ سبحان فرمایا سارے جنتیاں دے سردار کون ابو بکر ابو بکر عمر فرمایا جواناں دے سردار حسن و حسین تے بڈھیاں دے سردار ابو بکر عمر سبحان اللہ ہونے تے سوال پیدا ہو گیا کہ جنت تے بڈھا ہونا ہی کسی نے نہیں اللہ بے شک حضور فرمایا کہ جنتی جوانوں کے سردار حسن اور حسین ہیں اور جنتی بوڑھوں کے سردار ابو بکر و عمر ہیں بھائی اتنے تے بڈھا ہونا ہی کوئی نہیں سارے دی جوانی ہونی ہے ایک ہی میں سردار بڈھیاں دے بن گئے اللہ سبحان اللہ ایک ہی میں سردار بن گئے فرمایا جڑے بڈھے مرن گے نا بڈھے ہو کے تے انہاں نوں جنت نصیب ہو جائے گی انہاں دے سردار ابو بکر عمر سبحان اللہ تے جڑے جوانی جی ٹر جان گے تے رب جنت دے دے گا انہاں نوں انہاں دے سردار حسن اور حسین سبحان اللہ لوکاں بڑی گل بنائی ہوئی ہے تے پھسان واسطے دیکھو جی اگر صحابہ نال نہیں پیار ہوندا رب نے اننے چنے ہوندے تے پھر درود دے اندر صحابہ دا ذکر کیوں نہیں آیا نماز دے اندر نام تے آیا آل بیت دا آیا آل بیت تے درود پڑھتے ہیں نا سی نماز دے اندر آل محمد تے بھی آل ابراہیم تے بھی اے جڑے کالے کالے لوگ ہیں نا تو میں نے تماکے ہوئے انہاں کیا ویکھو جی آل دا تے نام آ گیا تے صاحب دا نام نہیں آیا میں کہا کوڑیا غور تے کرنا مشکیا نماز دے اندر تیرے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آل نو نام رکھیا جملہ سننا ہے تے دیکھنا ہے نال کنی کی دیندے ہو تسی بول کے نماز دے اندر آل نو نام رکھیا مزار دے اندر صحاب نو نام رکھیا سبحان اللہ سبحان اللہ سلامت رہیے فرمایا نماز دے اندر سلام آل تے کو مزار تے آؤ تے صحاب تے سلام کو سبحان اللہ تیری تے عقل ہی کام نہیں کرتی اللہ فرمایا نماز سے تے میرا نام ہے نا جتھے میں آل نو رکھیا تے جتھے میں صحاب نو رکھیا اتھے میرا جسم ہے سبحان اللہ اتھے میرا جسم ہے جتھے صحاب ہے سلامت رہیے صحاب رسول ہے بے شک ہے جی یہ مقام ہے مرتبہ ابو بکر عمر دا بے شک اٹھو نزات المجالس دے اندر امام صفوری رحمۃ اللہ علیہ نے لکھا ہے اس گل میں سبحان اللہ فرمایا جدوں حضرت آدم علیہ السلام نے گل دمی ہوئے گی تواڈے سارے واسطے فرمایا جدوں سرکار حضرت آدم علیہ السلام نے اپنے انگوٹھیاں چ نور محمد ویکھیا نا تے انگوٹھے چومے بے شک انگوٹھے چومے نا جدوں تے پھر
पंजा उंगलां च नूर आ गया। सुभान क्या अल्लाह या अल्लाह ए नूर ते तेरे करीम आका तेरे महबूब दा नूर है। जी हाँ एदे च केदा नूर है, एदे च किदा नूर है, एदे च किदा नूर है, अगे किदा नूर है? फरमाया एदे च अबू बकर दा नूर, सुभान अल्लाह एदे च मेरे उमर दा नूर, सुभान अल्लाह। फरमाया उस्मान दा नूर है ते अली दा नूर है। सुभान अल्लाह मैं कहा तुसी ते किताब नु कदी हाथ ही नहीं लाया। सुभान अल्लाह किताब पढ़ोगे तो पता लगेगा ना, ए छोटियां छोटियां किताबड़ियां तो गल नहीं ना लभदी फिर, रट्टे लगा हैं जी? ये तो ही बंदा कोई तवज्जो करे, कोई पढ़े ते फिर ही गल लगेगी ना। जी हाँ किताब ना प्यार करो ते किताब राह देंदी है, वरना नहीं राह देंदी। बेशक हाँ जी, ये मकाम और मर्तबा है असहाबे रसूल दा। बेशक तो हजरत मौला अली मुश्किल कुशा आपने फरमाया कि पूरी कायनात के अंदर मैं हजरत सैयदना सिद्दीक अकबर और सैयदना फरूक आजम तो अफजल किसी ने नहीं पाया। सुभान अल्लाह हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु बैठे सी, हजरत अली दे चाहण वाले भी बैठे सी। हजरत अली फरमाया कि तुसी ये दसो कि सारियां तो ज्यादा बहादुर कौन है? सुभान अल्लाह बहादुर कौन है सारे तो ज्यादा? फरमाया हुजूर तुसी हो। फरमाया नहीं मैं ते बहादुर हां, लेकिन मैं सारे तो बहादुर नहीं। सुभान अल्लाह फरमाया मैं बहादुर ते जरूर हां, लेकिन सारे तो नहीं। सुभान अल्लाह फरमाया दसो कौन है? उन्होंने क्या हुजूर फिर तुसी आप ही दस दियो। फरमाया सारे तो बहादुर जड़ी हस्ती है ना, हस्ती है अबू बकर दी। सुभान अल्लाह सुभान अल्लाह हस्ती है अबू बकर सदीक दी, सारे का रज़ी अल्लाह ताला रज़ी अल्लाह ताला अन्हो दी। फरमाया किस तरह? फरमाया जंगे बदर सी, सुभान अल्लाह जंगे बदर सी ते हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नु बड़ा खतरा सी, सरकार दी जान नु, ते पहली जंग सी इस्लाम दी। फरमाया हजूर ने कहा कि मेरे पैरे ते ओ खलोवे जेड़ा हर तरफ ख्याल भी रखे ते दुश्मन नु ज़ेर भी करे। सुभान अल्लाह अल्लाह फरमाया खुदा दी कसम है, लोगो सुन लो। हजरत अली फरमाया खुदा दी कसम है साडे विचों किसे नु जुर्रत नहीं पई कि असि हुजूर दी इज्जत ते पहरा देईए। अल्लाह अल्लाह मैं वाहद अबू बकर सीड़ा म्यान चो तलवार कट के खड़े हो गए सी, हुजूर मैं इज्जत ते पहरा देना। सुभान अल्लाह सुभान अल्लाह मैं फिर किसे दी जुर्रत नहीं हुई कि अगे वधे हो, बेशक किसे दी जुर्रत नहीं हुई। फरमाया अगर कोई कमीना, कोई लानती, कोई मरदूद आया भी है ना ते ओदा सर कलम कर देता यारे गारे मुस्तफा ने। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। फरमाया इस वास्ते सब तो ज्यादा बहादुर कौन है? सैयदना सिद्दीक सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह ताला अन्हु। सिद्दीक अकबर तो ज्यादा बहादुर कोई भी नहीं है। सुभान अल्लाह बेशक मौला अली फरमाया हाँ जी, फरमाया सब तो अफजल। बेशक तो सुनना एक शान अंगूठी ऐसी पाई हुई है। हजूर ने एक दिन अंगूठी दी, फरमाया जाओ ये देते ना लिखा के ले आओ ला इलाहा इल्लल्लाह। सुभान अल्लाह। की लिखाना है? ला इलाहा इल्लल्लाह इल्लल्लाह। अबू बकर नु क्या लिखवा के ले आ ला इलाहा इल्लल्लाह। कह लोगे तो सवाब भी होएगा। ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह लिखवा के ले आओ। हजरत अबू बकर गए सुभान अल्लाह। तो क्या ये देते लिख दे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। सुभान अल्लाह हजूर ने तो क्या सी लिखवाना है ला इलाहा इल्लल्लाह। सुभान अल्लाह ते अबू बकर ने पूरा कलमा ही लिखवा देता। सुभान अल्लाह। ते लिखवा के ले आए हजूर दी बारगाह च। फरमाया या रसूलल्लाह मैं लिखवा ले। हजूर ने करके गुठी देखी ना, हजूर फरमाया अबू बकर मैं ते क्या सी सिर्फ ला इलाहा इल्लल्लाह लिखवा के ले आना ते तुसी नाल मोहम्मद रसूलुल्लाह भी लिखवा के ले आए हो। फरमाया या रसूलल्लाह मेरी मोहब्बत ने गवारा ही नहीं कीता कि रब अर्श ते तुहाडा नाम जुदा नहीं करदा ते मैं कौन आ के जुदा अल्लाह करदा। सुभान अल्लाह मेरे इश्क ने इजाजत नहीं दी। सुभान अल्लाह। फरमाया अबू बकर चलो ये ते मेरे इश्क च तुसी लिखवा के ले ही आए हो, सुभान लेकिन अगे अपना ना क्यों लिखाया? सुभान अल्लाह। फरमाया अपना ना क्यों लिखाया? सुभान या रसूलल्लाह मेरा नाम अंगूठी ते? फरमाया हां अंगूठी ते। फरमाया या रसूलल्लाह ये ते मैं नहीं लिखवाया। इन्नी गल सी कि अबू बकर पूरी गल दस दे। जबरील आ गए। सुभान अल्लाह हजरत जबरील आए।
فرمایا میرے محبوب نو جا کے کہہ جبریل کہ جڑا یار تیرا تے میرا نام جدا نہیں ہون دیندا سبحان اللہ تے میں دا نام تیرے نام تو کیویں جدا کر سبحان اللہ جے بندہ ہو کے اتنی محبت کر رہا میں تے پھر رب ہاں سبحان اللہ میری تے ذات ہے رحم الراحمین علی بے شک رحمان میں رحیم میں کریم میں بے شک یہ بندہ ہو کے تیرے نال اتنا پیار کرے غلام ہو کے اتنا پیار کرے تو میں تے پھر پروردگار ہاں تے جڑا تیرا نام میرے نام تو جدا نہیں کردا اے دا عشق اجازت نہیں دیندا کہ جدا ہوئے تے پھر میں رب دا بھی عشق گوارا نہیں کردا محبت گوارا نہیں کردی کہ محبوب تیرا یار تیرے تو جدا ہوئے سبحان اللہ سبحان اللہ ہسٹری پڑھ کے دیکھ لو تسی ہر جگہ تے ابو بکر نال رہے ہر جگہ سبحان تے اللہ کوئی شک نہیں ہر جگہ تے اگر اتنا ہی طاقتور ہوندے بہادری تے ایک دلیل دے دیں کہ سب تو بہادر ابو بکر ہے سبحان اللہ سبحان اللہ حضور صلی اللہ علیہ وسلم جدو کعبے چ بت توڑن گئے نا تے علی نال سی بے شک حضرت علی نو کیا میرے کندھیاں تے آ دے بت توڑ سبحان اللہ تے علی فرمایا حضور بے ادبی ہو جائے گی تسی میرے کندھیاں تے آؤ تے تسی بت توڑو فرمایا علی تیرے چ اتنی طاقت نہیں کہ تو نبوت دا وزن چک سکے سبحان اللہ نبوت دا وزن چک سکے تے جڑا غار چ لے گیا چک کے او صدیق اکبر سی سبحان اللہ سبحان اللہ بے شک وہ تے ابو بکر سی نا بے شک غار دی بلندی پتہ کتنی ہے اللہ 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 100 فٹ بھی ہوئے تے بڑی ہوندی ہے بے شک بے شک 4000 فٹ بلندی ہے اودی سبحان اللہ سبحان اللہ 4000 فٹ سبحان اللہ سبحان بلندی تے پھر وہ پہاڑ ہے سیڑھیاں نہیں بڑیاں ہوئیاں پوڑیاں نہیں بڑیاں ہوئیاں اللہ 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 جتھے ابو بکر لے گئے سرکار نو کندھے سبحان تے اللہ چک سبحان اللہ بے شک ہاں جی اوپر لے گئے پھر اندر لے گئے سبحان اللہ سبحان غار دے بے شک بے تے جدوں غار چ لے کے گئے نا غار دیاں گلاں مجھے بڑیاں سنائیاں جے ایک اور سنو جدوں غار چ لے کے گئے نا جدوں اترے نا حضرت ابو بکر صدیق توجہ کرنی ہے محبت والی گل ہے تے توجہ کرنی ہے کہ حضرت ابو بکر نے کہا یا رسول اللہ مینوں پیاس بڑی لگی ہے سبحان اللہ سبحان اللہ کا پیاس لگ گئی ہے مینوں سرکار ہن غار چ تے دوویں ہی آئے سی اکٹھے بے ہی شک بے غلام بھی تے آقا بھی بے شک تے نظر تے آ رہا سی کہ پانی تے ہے نہیں ایتھے اللہ بے شک لیکن مانگیں گے مانگے جائیں گے منہ مانگی پائیں گے سرکار میں نہ لا ہے نہ حاجت اگر کی ہے ابو بکر جانتے سی کہ دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھوں میں سبحان اللہ فرمایا جڑے محبوب پیالے چ اپنا ہاتھ رکھن تے 1500 پانی پی لین بے شک تے غار چ کیوں نہیں پیا سکدے اللہ سرکار فرمایا ابو بکر 4 قدم توجہ 4 قدم ٹر کے جاؤ تے پانی پی جاؤ سبحان اللہ 4 قدم صرف 4 قدم 4 قدم میں تو ترو تے تجھے سامنے دیوار آ جائے گی بے شک اسی طرح حدود دی مک جائے گی نا فرمایا 4 قدم ٹرو تے پانی پی کے آ جاؤ حضرت صدیق اکبر نے کہا یا رسول اللہ 4 کی میں تے 150 قدم چل کے آیا مینوں تے چشمہ کوئی نظر ہی نہیں آیا اے گل نہیں کیتی بھابی ہوندا تے کردا سیابی سی نا اللہ سبحان اللہ سبحان اللہ سیابی سی گل نہیں کیتی چلے گئے جدوں 4 قدم اگے گئے نا تے چشمہ سی اوتھے سبحان اللہ حضرت صدیق اکبر سیراب ہو کے رج کے پانی پیتا تے واپس آ گئے سرکار نے یہ نہیں پوچھا ابو بکر پانی لبا کہ نہیں لبا اللہ اللہ سبحان فرمایا ابو بکر یہ بتاؤ پانی کیسا تھا سبحان اللہ یہ نہیں کہ لبا ہے کہ نہیں لبا فرمایا یہ بتاؤ کیسا تھا سبحان اللہ فرمایا ابو بکر رنگ کیدا دا سی ذائقہ کیدا دا سی فرمایا یا رسول اللہ ایسا پانی تے میں کدی زندگی چ پیتا ہی نہیں سبحان اللہ بڑے بڑے ملک ویکھن بڑیاں تجارتاں کیتیاں لیکن ایسا پانی نہیں ویکھیا ابو بکر کیدا دا سی دستے صحیح نا سبحان اللہ جڑا پیار ہے سانوں پتہ نہیں سی کیدا دا بے شک سب پتہ ہے سب تیرے میرے تک پہنچانا چاہ رہے سی بے شک فرمایا یا رسول اللہ شہد نالوں زیادہ میٹھا سی سبحان اللہ دودھ تو زیادہ سفید سی تے اتنا ٹھنڈا اتنا میٹھا پانی اج تک میں نہیں ویکھیا سبحان میں اللہ نہیں پیتا فرمایا ابو بکر جدوں میں تانوں کہا نا 4 قدم
تے رب نے کہا جبریل میرے محبوب دے غلام دے 4 قدم نہ پورے ہون جنت چ حوض کوثر غار چ منتقل کر دے اور جی دے واسطے لندیاں نہراں غار چ منتقل ہو جان سبحان اللہ خدا کیا مرتبہ اور کیا مقام کیا مرتبہ اس یار مصطفیٰ دا فرمایا جبریل 4 قدم پورے ہون تو پہلے حوض کوثر لے جا تے ابو بکر نو پانی پیا سبحان اللہ سبحان ابو بکر نو پانی پیو بے شک تے ہے مرتبہ ابو بکر دا بے شک بے شک تے ابو بکر دی ذات وہ ہے جدی کدی بھی تکبیر اولا بھی فوت نہیں ہوئی جڑی اقامت پڑھنے والی نماز تو پہلے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ پڑھتے ہیں نا کہ بات کڑی ہو تو یہ بھی فوت نہیں ہوئی کہ ابو بکر کا دیے بھی نہ سنی ہوئے سنی کی پڑھی باہر واری ہے بے شک سبحان اللہ لیکن ایک دن اس طرح ہویا حضرت صدیق اکبر جماعت سے کھڑے سی پہلی صف چ اللہ تے آپ دا وضو ٹوٹ گیا اللہ جماعت سے کھڑے سی بے شک وضو ٹوٹ گیا جنوں وضو ٹوٹا نا یہ مسئلہ ہے جنوں کسی دا وضو ٹوٹ جائے تے انہوں چاہیے کہ وہ صف چوں باہر نکل آئے اکثریت امام بولے جاندے نا نماز جی بھی بیٹھنا سی تے کھڑے ہو گئے کھلونا سی تے بیٹھ گئے ہوندا ہے نا اس طرح جی ادو اس طرح ہوندا ہے جدوں پچھلے کسی نمازی دا یا وضو ٹھیک نہ ہوے یا کسی دا نمازی دا وضو ٹوٹ جائے جی جی ادو امام تے سوال پیندا ہے کیوں اسی سارے دیکھ کیا ہوندا کہ پیچھے اس امام کے جی ہن گڈی ٹرین ہے نا لین گڈی او دے نال ڈبے جڑے ہوندے بے شک اسی طرح جی ہن انجن چ فرق آئے گا تے سارے ڈبیاں دی تباہی ہو جائے گی اسی ہن کہنے ہیں پیچھے اس امام کے تے جدوں کسی دا وضو ٹوٹ جائے یا وضو صحیح نہ کیتا ہوئے تے امام پٹڑی تو اتر جائے گا جی حضرت صدیق اکبر دا وضو جدوں ٹوٹیا نا تے صاف چوں نکلے وضو دی تلاش واسطے پانی دی تلاش واسطے ہن پانی دی تلاش واسطے نکلے تے پانی نہیں سی مل رہا تے ابو بکر دی اکھاں چوں آنسو آ گئے کہندے کدی میری تکبیر اولا بھی فوت نہیں سی ہوئی جتنا وقت گزر گیا پانی دی تلاش دے اندر لگدا نماز گزر گئی ہونی اللہ فرمایا اگر نماز نہ گزری ہوئی تے ایک رکعت گزری گئی ہونی ہے جی پھر جدوں گئے نا تے ایک کڑا پیا سی افضل بھائی سبحان او اللہ دے اوتے ایک بہت خوبصورت رمال سی ماشاء سبحان اللہ رمال تے لکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ حضرت صدیق اکبر نے انج کر کے انہوں ویکھیا نا رمال چوک کے دے وچ سی پانی سبحان اللہ سبحان اللہ آپ نے اس پانی دے نال وضو بھی کیتا تے پانی پیتا بھی سبحان اللہ پی کے مسجد دی طرف آ گئے نماز دی طرف آ گئے بے شک جدوں آئے نا تے قیام ہی سی قیام ہی چھڈ کے گئے سی تے قیام ہی سی قرات ہو رہی سی جدوں چھڈ کے گئے تے قرات ہی سی سبحان اللہ سبحان پھر اپنی جگہ تے آ کے کھڑے ہو گئے جدوں نماز مکمل ہوئی نا تے جتے چھڈ کے گئے سی اوتھے ہی سی سبحان اللہ سبحان اللہ تے چھڈ کے گئے اوتھے ہی سی سبحان اللہ ہن جناب نماز مکمل ہو گئی فرمایا ابو بکر گل سنو میری فرمایا پانی جڑے نہ وضو کیتا کس طرح دا پانی سی سبحان اللہ کس طرح دا پانی سی کیا بات ہے فرمایا یار سننا پانی ایسا میں کبھی دیکھا ہی نہیں سبحان اللہ نہ خوبصورت اور دودھ نہ سفید شہد نہ میٹھا وضو بھی کیتا پیتا بھی فرمایا اچھا فرمایا تیرا جدوں وضو ختم ہویا نا تے رب نے جبریل دے ذریعے میں نے حکم دیتا کہ محبوب رکعت ادوں تک اگلی نہیں پڑھنی جدوں تک ابو بکر رل نہ جائے تکبیر اسلام زندہ باد اسلام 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 زندہ باد سبحان اللہ فرمایا رب نے کیا کہ محبوب رکعت پوری نہیں کرنی سبحان اللہ جدوں تک
صدیق اکبر نال سبحان اللہ بے شک تے جے رکعت پوری ہو جاندی تے پھر اولیت شاید کوئی شک کردا اللہ اللہ لیکن فرمایا شک تے ہونے نہیں دینا سبحان اللہ بے شک ہے جی شک نہیں ہونے دینا مقبول بے شک یہ ہے مرتبہ مقام ابو بکر صدیق رضی اللہ عنہ اور جن دنیا تے ہی آب کوثر پی لیا ہوئے اللہ روضہ تو میں ریاض الجنہ جی جی شیعہ کتب پڑھ کے دیکھ لو تسی نے اپنی کتاباں دے اندر لکھیا ہے اس گل نو جی کہندے کہ جس جگہ تے روضہ امام حسین ہے نا جی او دے ہر سمت 40 میل بھی کوئی مردہ دفن ہوئے نا جنتی ہے بے شک اچھا کیا بالکل جنتی ہے کیوں جنتی انہوں نے دلیل بھی لکھی انہوں نے کہا اس واسطے جنتی ہے کہ 40 میل تک امام حسین دا خاص فیض ہے اس فیض دی وجہ دے نال گناہگار بھی دبو تے جنتی ہو جائے گا میں کہ جڑا امام حسین تو 40 میل دور دفن کیتا جائے گناہگار بھی ہوئے تے جنتی ہو جائے تے جڑا امام حسین دے نانے دے بالکل قریب ہوئے او اللہ سبحان اللہ کیا بات ہے سلامت رہو سبحان اللہ جڑا سجے ہوئے ایک کھبے ہوئے سبحان تے اللہ پھر صرف میرے تیرے قریب آقا نہیں آن قریب قرب قیامت دے کول حضرت عیسیٰ علیہ السلام دا بھی مزار وچی بنے سبحان اللہ او دے جنتیوں چ بھی شک ہوئے گا استغفر نہیں اج بھی جگہ پئی ہے روضہ پاک دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا جدوں انتقال ہونا ہے نا بے شک تے روضہ جتے بننا ہے نا گنبد خضرا دے سائے تلے بننا ہے سبحان اللہ سبحان اللہ سبز گنبد دے اندر جو بچ دی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی سبحان اللہ سبحان دے یاراں دے کم آ بے گئی شک بے شک واہ واہ یہ مرتبہ اور مقام ہے انہاں دا بے شک شان ہے انہاں دی بے شک تے حضور نے فرمایا کہ جدوں کعبہ قیامت آئے گی نا کعبہ میرے کو چل کے آئے گا سبحان اللہ آ کے کہے گا اہلا و سہلا یا رسول اللہ تواڈے تے سلام ہوے سبحان اللہ تواڈے تے سبحان سلامتی ہوے اللہ میں کہ سنیاں تے یا رسول اللہ نہیں کہنا شروع کیتا کعبے دا بھی کیتا یا رسول اللہ کہنا نبی دے روضے سبحان اللہ سبحان اللہ کہندے بریلویاں نے کہا یا رسول اللہ بریلویاں نے کہا میں پچھلے دنوں چ کلپ ویکھیا تے یہ بردگان دا انہیں بھی یا رسول اللہ کیا سبحان اللہ اسی نہیں کیا اسی کہ ایک قدم امام محمد رضا کو پڑھے سی سبحان اللہ اے برے صغیر والے تے چلو پڑھ گئے امام محمد رضا کو دوسرے والے بھی پڑھے نہیں نہیں احمد رضا کی تے زبان ہی اردو ہے انہاں دی زبان ہی عربی ہے جی ترک زبان ہے انہاں دی جی انہاں نو کہنے کیا یا رسول اللہ پڑھو سبحان اللہ سبحان اللہ تے کعبہ جدوں آئے گا نا سبحان اللہ حضور دی بارگاہ چ اسی طرح آئے گا چل کے قیامت دے قریب سبحان اللہ آگے کہے گا یا رسول اللہ تواڈے تے سلام ہوے سبحان اللہ تے حضور اپنے روزے چ باہر آ کے دا جواب بھی دین گے سلام دا سبحان اللہ جدوں حضور باہر آن گے تے نال ہی ابو بکر بھی اٹھن گے تے عمر بھی اٹھن گے سبحان اللہ سبحان اس اللہ طرح کر کے ابو بکر اور عمر دا بازو پھاڑ کے نا سبحان اللہ میدان حشر چ لے جان گے سبحان تے کعبہ پوچھے گا یا رسول اللہ اج مینوں خوشی بھی ہے تے افسوس بھی ہے سرکار فرمان گے خوشی کا دی تے افسوس کا دا کعبہ کہے گا یا رسول اللہ خوشی یہ ہے کہ جڑے میرا طواف کر گئے نا سنی دوسرے نہیں دوسرے نہیں یا رسول اللہ کہنے والے جڑے میرے طواف کر گئے نا انہاں نوں تے میں جنت چ لے جانا ہے حضور جڑے تواڈے غلام تڑپتے رہے میرے تک نہیں آ سکے مینوں پریشانی یہ ہے کہ وہ جنت اج کس طرح جان گے حضور فرمایا کہ جڑے تیرے کول آ گئے انہاں نوں تو لے جائیں جڑے نہیں آئے انہاں واسطے میں کافی انہاں واسطے میں کافی ہوں سبحان اللہ میں صدقے نبیوں میں رحمت لقب پانے والے بے شک مرادیں ہاں جی سبحان اللہ سبحان ٹھیک ہے نا سبحان اللہ کہو سبحان اللہ سبحان اللہ فرمایا جس طرح اسی آج اٹھے ہیں نا سبحان اللہ فرمایا جنت چ بھی اسی ادھا ہی داخل ہوں سبحان اللہ سبحان اللہ جنت چ بھی اسی طرح ہی داخل ہوں سبحان اللہ
اتنا ہی داخل ہونا صدقے یا رسول ہے جی اللہ قربان یا رسول ہوں ایک گل آخری گل بیان کر کے تے گفتگو ختم کر رہے ہیں اور یہ گل مولا علی اور حضرت عمر دی ہے اللہ سبحان اللہ اس گل نو بہت سارے محدثین نے لکھیا سینکڑا حوالے دیتے دور فاروق اعظم ہے تے اندر مولا علی مشکل کشا نے کی دیکھا کہ حضور نماز فجر پڑھائی تے کوئی کھجوراں دی ٹوکری لے کے آ گیا حضور دی بارگاہ وچ تحفہ پیش کیتا سبحان اللہ تحفہ پیش کیتا تے حضور نے کی کیتا خواب دے اندر نا ایک کھجور چکی تے مولا علی دے منہ دے وچ پا دتی سبحان اللہ مولا علی دے منہ چ پا دتی تے مولا علی نو کیا کیا ہے باقی کھجوراں تقسیم کر دے نمازیاں دے سبحان اللہ کیا یہ بات خواب ویکھی مولا علی نے جدوں صبح ہوئی نا تے دورے فاروق اعظم سی تے مصلی تے فاروق اعظم فجر دی نماز سے سبحان حضرت عمر نے جماعت کروائی جماعت کروان تو بعد سلام پھریا فوری کھجوراں دا ٹوکرا بھی آ گیا سبحان اللہ سبحان اللہ یا نا حضرت فاروق اعظم انج کر کے ایک کھجور چکی تے مولا علی دے منہ چاپ پائی سبحان اللہ آپ پائی آپ سبحان اللہ آپ پائی نہ جدوں تے حضرت علی فرمایا اے عمر ایک کھجور ہور دے دیو کہندا نبی کچھ جانتا نہیں ہے میں کہا لعنت تیرے تے بے شمار کہندا اے فاروق اعظم ایک کھجور ہور دے دیو حضرت فاروق اعظم فرمایا راتی نبی پاک نے دو دتیاں ہوندیاں تے عمر میں بھی دو علی میں بھی دو دے دے سبحان اللہ سبحان اللہ سرکاراں نے دو دتیاں ہوندیاں تے میرے کو بھی دو لے لینا سبحان اللہ جے سرکاراں ایک دتی ہے تے دیڑی میں بھی ایکو ہی ہے سبحان اللہ سبحان اللہ بے شک میں تقسیم کر دیو سبحان اللہ میں تقسیم کر دیتیاں علی لڑے بھی نہیں جھگڑے بھی نہیں بے شک فرمایا سونا تانوں کیویں پتا فرمایا جس طرح تیری خواب چ آئے نا سرکار اس طرح میرے کول بھی آئے سی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے کول بھی آئے سلامت سی سلامت یہ ہے پیار محبت انہاں دا بے شک عقیدت انہاں دی ہیں جی سارے صاحب اس واسطے اللہ پاک مینوں تانوں سارے نوں اہل بیت اصحاب رسول دے نال سرکار دے خلفائے راشدین دے نال اور اگلا موضوع بڑا اہم ترین موضوع رہا اودا ساڈا موضوع ہے اگلا خلفائے راشدین سے حضرت علی کی عقیدت اور محبت سبحان اللہ رضی اللہ تعالی انشاءاللہ تو سارے شرکت کرنی ہے تے مدلل حوالیاں دے نال انشاءاللہ ساڈا یہ موضوع ہے گا سارے دوست شرکت فرمایا کرو ٹائم دے نال آیا کرو تاکہ ٹائم دے نال گفتگو سمیٹ لی جائے اللہ پاک جو سنیا سمجھیا اس تے عمل کرنے کی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین